جی، میں اس وقت موجود ہوں ڈسکہ میں، سول چوک میں، اور رمضان کی آمد ہے۔ رمضان کی آمد سے پہلے ہی بجلی اور گیس کے بلوں میں بہت زیادہ اضافہ کر دیا گیا ہے۔ آئیے جانتے ہیں ڈسکہ شہر کی عوام سے کہ وہ اس بارے میں کیا کہتی ہے۔ بہت زیادہ بل ہو گئے نیں۔ راتیں 7 روپے یونٹ بجلی دا جیہڑا نا اوہ ودھیا اے۔ گیس دا جیہڑا 400 بل آؤندا سی، ہن 12-12 ہزار روپیہ بل آؤن ڈیا اے۔ ایہہ کسے حکومت دے نمائندے نوں شرم نہیں آؤندی اے؟ رمضان ہلے آیا کوئی نہیں، بل پہلے ای بہت زیادہ ہو گئے نیں۔ اگے عوام اینی پریشان اے، مہنگائی نے اگوں مت ماری اے، بجلی ودھا ودھا کے عوام دی ہور مت مار رہے نیں تے اتوں گیس دے بل تے 30-30 ہزار روپیہ دے رہے نیں۔ نا کیاں غریباں دا کیوں حق مارنا اے؟ تیریاں تے پراپرٹیاں باہر بڑیاں نیں تے ساڈا باہر کی اے؟ رمضان آ رہیا ماشاءاللہ، ایڈا پیارا مہینہ برکتاں والا، تے لوک کہندے نیں کہ بل تاریے کہ راشن پائیے، کی کریے؟ لوک پریشان نیں بہت زیادہ۔ تے لہٰذا ایہہ اے کہ ہر چیز سستی ہونی چاہیدی اے، ہر چیز کھان پین والی، بجلی دے بل جیہڑے نیں، معاملہ بہتر ہونے چاہیدے نیں۔ جس طرح اگے لوکاں نوں ہوندے آ 200-200، 400-400، 500-500، ہن لوکاں نوں 20-20 ہزار گیس دا بل آ رہیا اے۔ جیہنوں 500 ہوندا سی، اوہنوں 15,000، 18,000 بل آ رہیا اے۔ رمضان اگوں آندا اے پیا دا تے دوجے باہر دے ملک جیہڑے نیں، اوہ سارے جیہڑے نا ڈسکاؤنٹ دیندے نیں پئے۔ تے ساڈا ملک اک ایسا واحد اے پاکستان، ایتھے گیس وی تے بجلی وی تے ہر شے مہنگی ہوندی پئی اے۔ تے تہاڈی مہربانی اے، جنے اتے بیٹھے نیں، جرنیل نیں، آرمی چیف نیں یا جو وی ہے وے اتے بیٹھے نیں، ایہہ کوئی ملک دا سوچو، تہاڈی مہربانی اے۔ عوام ایتھے بھکھی مردی پئی اے، ایتھے مارکیٹاں دے حالات بڑے ٹائٹ ہوئے نیں، ساڈا کجھ سوچو۔ کہ کرائے دیں کہ بجلی کے بل، گیس کے بل دیں یا بچوں کی پڑھائیاں، ٹیوشنیں، کیا کیا کریں؟ بیوہ عورت ہے، 12 سال ہو گئے میاں کو فوت ہوئے کو۔ بھئی اک بندے دی حکومت میجورٹی نال بنے گی تے کوئی فیصلہ ہو سکے گا، لیکن لگدا ایہہ وے پیا کہ مہنگائی چ ہور عوام نے پسیا جانا اے۔ دیکھیں، یہ جو سسٹم آج کل حکومت کا جا رہا ہے، ماڑا بندہ تو بیچارہ مر گیا ہے۔ جس کی 1000-1200 روپیہ تنخواہ ہے، وہ کیا کرے گا؟ وہ اپنے بچے پالے گا، گیس کا بل جمع کروائے گا، بجلی کا جمع کروائے گا، یا اپنے گھر کی ہانڈی جلائے گا؟ ناظرین، ڈسکہ شہر کی عوام کا کہنا آپ نے سنا۔ ڈسکہ کے لوگوں کا کہنا یہ ہے کہ رمضان کے آنے سے پہلے ہی بجلی اور بلوں کے، گیس میں بہت زیادہ اضافہ کر دیا گیا ہے، لہٰذا وہ شہری بہت پریشان ہیں۔ شہریوں کا کہنا یہ ہے کہ ہم اپنے گھر کا راشن پورا کریں، رمضان میں ہی ہم بجلی اور گیس کے بل جمع کروائیں۔ کرن چوہدری، وش نیوز، ڈسکہ۔